ये बंदर की बन है मगर देवाला वह बिलवाले दई और सवै बंद मोर ला कर वह दिल कोरबा और पलवान कर बहुत की गवै वलियतामा और मान कर ग्रहण करे वलमता कीने और इसकी नाम पर हम वकूल वाय बिना के संत का हुक्मन खाबरा وَأَقِيمُوا الصَّلَاةَ وَابْتَغُوا رِزْقَ اللَّهِ وَآتُوا الزَّكَاةَ وَأَرْسِلُوا الزَّكَاةَ اللہ فرمی جمع بوخ لو جواب تو دنیا ترائی منا ذکر دا موجود بنی اسرائیل خصوصا حالا بنی اسرائیل کی مدینہ تا گیر چلے نیتیو آہوی زجر ورکی پتر گاوانی رہا باہو سرا او دنگانی اربا ارتکاس سنور امرون اللہ ورکتنی اوچے داتا ہوئے داتا ہوئے داتا ہوئے نبی اگا نکا ہوئے سنور ام سیزون اللہ منا فرمائے لیوا چے داتا نکا ہوئے داتا نکا ہوئے نانا بجی کول وحید اخذنا میسا قاو وجبن کے موسا علیہ السلام اور نور کے پیغمبران کو جب باندھے تھے وہ عہد عہد کرے تھے یا عہد عہد مراد ہے کہ تورات کے ذکر ہو دلی کی ایمان ہو لا تعبدون الا اللہ دے کو مہد ہے عراق کے ڈیر اقوال دی اور علماء سر تعلق لے آسان خبر ادا دا کہ لا تعبدون الا اللہ دا تفسیر دنی ساتھ رہے سمطلب اللہ فرمائی کہ ما دا بنی اسرائیل نا کوک لو را رکھتے ہو اگا لو سمجھو لو سشی والا لو لا تعبدون الا اللہ چھ نبا کرے بندے کی مگر صرف دیو اللہ بے کرے لو سی تولنا اولا خبر ادا چه عبادت لرا بخاص کہیو اللہ مفعولی پڑھتے صد پر دعنیت پارا چه لا تعبدون احدا الا اللہ لا تعبدون احدا مطلب عبادت دا ہچا ہچا دا کانی وی کد گٹی وی کد قبر وی کد جنڈی وی کد پیر وی کد میاوی کد رولا وی قدام بے آروی قدار کی قدر پرتے ہوئے عبادت بھائے عبادت با صرف اور صرف سے چاکو ہے لا یو اللہ لا تعبدون احدا الا اللہ و بالوالدین احسانا و بالوالدین احسانا نمت کی اخسن پڑھتے ہیں تاسو احسان کرے تو مور اللہ سارا احسان کول یا لفظ دوست پہنا کے نمک کی پڑھتے لکہ سور لقمان کی سوال رسم نمبر ہے کہ اللہ وقت پہنا ذکر کرے دی نمک اور دا قانون دے چھو قرآن بات دے تو بات دے تفصیل دے احسان نہ مراد کچھ ہے مور اللہ سارا احسان کوئے دے نہ مراد امام قاضی نہیں ہو موت لال سرا احسان ابوئی سرا کے سر کے سرا جون کے رول ابوئی سرا جی کول دہوئی خبر منن بشر کے چیز اللہ دو حکم نہ خلاف خبر ہے نہیں اللہ حکم نہ خلاف خبر ابھی چان منی دہوئی خدمت کول ابوئی باندھ خرچ کول کہ ابوئی محتاج ہوئی چلن کی موت لال محتاج دے لو خدمت پہ کواؤ خرچ پہ کواؤ اور کلا کی وفات کی ناظرینہ دعا کا مغفرت کول اور داوی دوستان سرا پیدر امی کول دمور پلازی کے سور دوستان ملگری ابو کا خصول کول نرمی لہجے سرا ابوینہ دین دعوت پر کول زکر جکلا تفویلی سے جماعت اپنا رو دمورا سیدہ خرابہ دا
دا اللہ پدے مخلوق کا دردے زیاد کئی دا اللہ پدے باندے جڑ کی مخلوق پروتے نو نرمے سارا ورد آور پر کوان سکا چھے اللہ بھی ہوتی کیور پر احسان کوان روی احسان دارے کی دو جہنم میں بچتا کو نرمے سارا بولا دعوت ہو گئی دا دور پنائی چھے مڑا تکوڑے روی مشرکی مڑا تکوڑے روی کافرے مڑا تکوڑے روی بیدی نینا نرمے سارا بولا دعوت بابا یا کاکا یا آدے یا موری گورا اللہ دا فرمائی دی گورا فلانے چرے دا خود اللہ میں لوئی نرے گورا پکار دارے چرے ان کا سو تاریخ نہ ہو سی پس انہوں نے تو اللہ کو کر رہا وہ لے کے مخلوق کی پس انہوں نے کہی چی فلانی بابا دا چکی ہو فلانی بابا دا چکی مڑا ہر بابا چھو سکڑی ہوتا دا اللہ کو توربی سکڑی ہو دا بابا چھو زکی کا مان لاؤ اثر کا مال کا چھو دشاو اللہ دا اللہ کی بس کا ناغویلہ پنر میں سرا دعوت پر اور دا کمی طریقی کے امام خازن ذکر کری کہ دا سے سوال دا سے کرو دوی نبازی صورت ابراد رئی کو جو جسی ذکر ہوں موت لا سرا احسان قرآن کی چکلم ذکر دے لکا سورہ نساء 36 اور سورہ بنی اسرائیل 3 اور سورہ لقمان 14 چلو ان چیز مور و پلار احسان اللہ ذکر کرے نو دا اللہ عبادت سرا سرا دا اللہ توحید سرا سرا اللہ پاک دا مور پلار احسان ذکر کرے لکا گورا سب دیکھیں من اللہ ہوئی لا تعبدون الا الله وبالوالدين احسانا دیو اللہ عبادت کرے اور مور پلار سرا احسان کرے دیو اللہ عبادت کرے اور مور پلار سرا احسان کرے پیو دے رہے ہیں اللہ پاکی دا خلدان سرا پیو دے ذکر کئی دے تو وجہ دے دے وجہ دا چی اول نشاط دا اللہ دا طرف نہ دے اور بیم نشاط دا مور پلار دا طرف نہ دے انسان دا کی تربیت ورکی انسان دے شو نما کی انسان تربیت کی کی گی بولو ہے اور کی کی گی دا ہوئے اور چھوک گئی اور دویم نمبر مور پلار کے نزکا واللہ اقفل توحید ذکر کی اور تقریم مور پلار تکا ذکر گئی چھ دا اولاد تا تربیت ورکوان اولاد لوی اول دا دے نشعت اول دا اللہ دا طرف نرے اور تقریم مور پلار طرف نرے امام قرطبی دا نکلی او بند اللہ بند سر اینام دی اللہ بند سر فکری کئی وائے وقت محتاج نرے خکئی کئی رزق اندر کئی سام در کئی اور تا نہیں اس بدلے کا محتاج نرے اللہ کا محتاج دے نئے در نگواڑی اور نور کا محتاج دے اور اندارنگی موٹ لار ہوند بچی بیلو سا خدمت کئی عیوز رے نگواڑی اللہ کے وقت محتاج نرے موت لار عوض عوض سے جنہیں بدلہ اللہ عوض بدلے اور تنخواہ کا محتاج نرے اور موت لار عوض نجوارا دے انسان مفت پر ورش کے زکاوال اللہ ذکر کہیں اور پسے موت لار ذکر کہیں اور بل عذاب کہ اللہ ذاتِ او ذات سے کہ بندہ کمرہ ہو جرموں کی اللہ ورمانے نام نہ بندے اور موت لار مولاد کرا تم ربی نہیں کہ اولاد کے ہر تم ربی نمی موت لار کے بخ نہ رہا دانے بے کیا رب بچی کہ اللہ امان اکرا میں بس یا مور اکرا اور سرگت ربی خبری نہیں پہنی آیا اب قدیم کی روی سے کھولی کہ اللہ کی تاوانی ہو نو اللہ پاک سمرہ ہوں سے انسان جو ان کئی اللہ جل جلالہ اترینا انعامات نہ بن رہی کہ بس تا شرک ہو تو تا کفر ہو تو لہذا تو رزق نہ در کم نہ تو مور اکلاران دمرا رحم دل دی اولاد بان رہی چکا اولاد ہر سمرہ مجرم شی اگوی و سرا دشمنی نکے گئی یا اللہ اور مور اکلار حکم پیوزے سے کرکوڑی سیوان اکتر کہ اللہ باڑی پر پوشی دا بنی آدم اور دا اللہ دا اللہ دا مخلوق میں سے پر پوشی
او فرق دا کړي چې ګورا دا الله حق دې ادا بندگی کول دی دا دا الله حق دې بندگی کول دا دو نور لار حق دې احسان کول دا دې سره نه عبادت کول ان انسان تا لادا خری چې ګورا موټ لار دمرا دې نور احسان دا وجود دیا هو د عبادت قابل لایق موټ لار نبی نو چې مور او پلار د عبادت لایق نه دي نو وخت دواړو سر کړې لاړون ماته لږ سور سور کا چې بیا بل وهي یا بل څوک څنګه د عبادت قابل دی چې ته کله د عادت خبر نه تاوېږي او کله تارونه ورسره نام کوي او کله چې دوی وکړه هاجان وایي چې دا جیګړي وو هغه جیګړي وو دا دې ولې نه وایي چې الله دا به درجه ورکړې وه الله دومره لوی ذات دی چې تنه سره په سیدو باندې دې ځای ته ورسولو دا ناسی پتو کا نو اللہ فرق خائی دو خالق و دو مخلوق چی گورا دمرا لوی احسانات و باوجود اللہ لائق دے عبادت دے مور اللہ لائق دے عبادت نہیں اے بس احسان لائق دی خود عبادت دو بندگے لائق دے و ذل قربا و بالوالدین احسانا و ذل قربا ذل قربا دو والدین کا ذکر زکا چی رشتہ دار چی دی دا مور پلار کا وقت سڑی کا رشتہ دار چی دی سمرا خلوان چی دی یا دا مور کا وقت سا خلوان چی دی یا دا پلار کا وقت سا ضرور پکی دا ہوئی وقت سا دا ہوئی سشے پکی رہے مزکا ورپسے دا ذکر ذل قربان مراد جنس دول رشتہ دار پکی مراد دول رشتہ دار سر احسان گوا والیتاما اور یتیمان سر احسان گوا دے یتیم جمع یتیم آگا چاہتا ہوئی چی پلار مڑی ہو دے نبالی جوی امام ماوردی ہوئی چی کمور مڑی پاگئی ہوں گے اطلاع کی باول قول دے جمہور دے راجہ دے چی پلار مڑی اگتا کی یتیم ہوئی بختو چی خوار چاہتا ہے یتیم ہوئی جو بودا چی ہوئی چی یتیم دے بشریت کی یتیم ہا نے چپلار ہے مور چمڑی یا کہ تے یتیم نہ وے اور بشریت کی یتیم عمر بھی کی طرف ہو پورے نہ بالے گا کہ بالے کو بس یتیم یہ بھی خطا اور یتیم رعایت دزرو وجنا آغا درو وجنا در آیت قابل دے نمبر ایک یتیم درے آیت قابل ذکر ہے دے احسان قابل ذکر ہے چدا معلوم دے دویما خبر ادا چی بے پلار ہے دریما خبر ادا چی مصلح اولاد بزرگ گئے روشتا ہے خواہی روشتا مدادرے واری وجی داری کی دو مظلومیت پکار دے شخصان ہو والمتا کی جمع مسکین ہے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وسلم چی مسکین دو فقیر نڈیر محتاج ہے امام شافعی وہی کہ نا فقیر دو مسجد کی نڑے میں سمتا ہے خدا اختلاف پاک دے کے رہے کہ کم دے کے دوارا پیو دے دے کے شکر مسکین دو یتیم نا ادنا نرے مسکین دمرا دو توجہ قابل نرے لیکن یتیم دو توجہ قابل دے زکا چھ مسکین اگر چھ مسکین دے ہو غٹ سڑے رہے لاس چیز کا کسب کولی شي یتیم چې دی هغه ډېر زیات د توجه قابل ذکر دی چې د هغوی وس نشته د کار کولو قابل نه دی مسول کسب نشي کولی وقولو للناس حسنا اول حسن دا افعال او افعال ذکر کړئ تاسو نیک سلوک کوئ سلوک فعل دی اول حسن سلوک دا افعال ذکر کړو اوس حسن دا افعال ذکر کړئ وقولوا للناس حسنا عمل گرانی اور قول آسانی وینا خود گران نہ رہا تو قول گران قول گران نہیں وہ گران نہیں نو قول ہوتے ہیں کہ اللہ پاک کم نقصان ذکر کرے اللہ فرمائے سے احسان کرے تو مور اللہ سلام اور جو رشتہ دار سلام اور جو یتیمان سلام اور جو مسکینان سلو ڈلے اوپر کہ دوی سرا تاسو کا عمل کرے کا عمل کرے او خیر نگانی چا سرا کرے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا
না পুরো দুনিয়া খালক সারা কে পাবে এহসান করে হর হর কা করে নিয়ে এহসান পারে নেক খালক করে আর দেনা দ পারে ডেরো কোদল وقول للناس حسنا حسن دا افعال آسان بھی سکے عام ذکر حسنا دے پوچھے کہ وہ خلق سرا کے خبر راہی خبر کچھے دیکھ دے رکھوال خلق سرا کے خبر کہ وہ مطلب لا الہ الا اللہ کلمہ ورطا قائل ہو جو دیکھ تشریح ورطا کوئے پتے باندے خلق سرا ہوگا گئے گئے دیکھ تشریح خبری ہوگا یا دا مطلب چھے رشتیا وائے دروغ موائے داخل ہو گئے یا دا مطلب چھے خلق نے کہے اتارا بلے او دا بدائیو نے منع کہے داخل خبر آئے تو صحیح قول دارے چھے دا کون سے شامل دے وَفُولُ لِلنَّاسِ حُسْنَا خلق سرا پنرما لے جا تو کھلاو تن دیبانے خبرے کوئے پنرما لے جا تو کھلاو تو تن دیبانے یہ طرف سرا بارے بدے نے منع کوئے تو بلاو تم دیو پنرما دے جا باندے دلا الہ الا اللہ تشریح ورطا کوئے کہ گورا دستا کمائے کی دکھلا دا دلا الہ الا اللہ دا تلفظ ناو دید معنی نا خلاف دا قسم مخلوق کلو اے باندے معنی نتاہو اول کلمی کیوئے دیچے لا الہ نشتا الہ نشتا پریادت نشتا قابل در دید سائنی او دخدائی دو دیتی فضلو والا نشتا پریادت نشتا الہ اللہ نام کریو اللہ دے اور باہر کو بھی آج جنہ جنہ حضر اشتا مدا طولے پر نرمے سر خلق کا قول ہوتا بھی نہیں کی گی حسنا اقیم الصلاة وعات الزکاة دینا زکاة و صلاة مراد دے دلیل دے کو دے خبر ادام دی چیئے حضور نہ سوارا ہو پر دین کے صفانے وہ تنے نا یوں مدانہ دے چھر پدے امت کی من جو زکاة اشتا ہے نا دا دلیل دے پدے خبر ادام دے چھے پفانو و مسئلوں کی ہم ہوں جو زکاة ہو اگر چھے فرق پکے ہو قیفیاتوں کے اور مقادیر کے فرق ہو خنور نور اور زکاة یا رجاہ سنمت اول لئے تم موجودہ بنی اسرائیل کا خطاب سرد باز مشران اللہ فرمی سماتا سمدا امرو نظر کر جدا کو ویدا کرے تو سنمت اول لئے تم تاس گیا تولیو کا الا قلیلا مگر لگ کتا الا قلیلا تو بنی مشران بعد چخبل دین باہر اسرائیل الا قلیلا ادا خلق مرادی چی بنی اسرائیل کی کم مشران کی چی چا پا خل دین باندی صحیح ایمان و عمل تو پیغمبر علیہ السلام و سلام کو وقت کی ایمان رو رہے گا یا آگا کی بہار الا قلیلا کلا قرآن را گئے اور دعوت اور سمیلاو شاہ سری نبی طرف دا نیچے چاہ داؤ مانے لو ذات مرادی اللہ خلیلا تا سمخوارو لو مگر سب قسام ایمان لو رسول ایمان لو وان تو موردون ویچی ساسو عادت دارے کے اعراض کرو نو تولی کی دا بدن سرکی اعراض کے دے دا دل سرکی جی پر سکے ہو ویزا خزنا او کلا جواب سمنگا مین ساقا پوخ لوز بنی اسرائیل دا بنی اسرائیل نا اغلب چیشے و چلا تا بدون عند اللہ جی بندگی بن کرے مگر دیو اللہ و بالوالدین احسانا او کوئے بد مطلع سرنی کی و ذل قربا و بلوان سرا و الیتاما و یتیمان سرا و المساکین و مسکینان سرا و قولوا اور وائے خر لینا سے خلق کا حسنن کا خبرا وعقیم الصلاة وفابندی کے اعتمان در وعات الزکاة ورکوے زکاة سنمت واللیتم یا مخوار او تاسو دے لاؤنا اللہ فرمی کہ تاسو دے لاؤنا مخوار او لو الا قلیلا منکم مگر لذکا کانو تاسونا دیر لذکا سانو کیا کوئی مخوار نڑا ہوئے وانتم مورزون وانتم مورزون تاسوان شاہ مخبر زمین کی ہے کار بدا دے کہ مخبر زمین امر نمانے وَإِذَا خَذْنَا
ميثاقكم لا تسفكون دماءكم وإذ أخذنا فلك وأخذتم منك ميثاقكم بوطلوا طاقنا لا تسفكون دماءكم شنبك يريني ديوبا فناحا ولا تخرجونا او نظر باتے تا سبحان تو رکم یو بن نرا من دیار کنجو کنجو پلونا سمع اقرار تم جا اقرار کو باتو وانتم تشہدون اور تاسو کوئے دے ومی تاکنا کہ تورات کی ذکر اور بھی پی ایمان دا رہے یو دا تلا تسبیدونا دے ماہ وینی بنت ویوید یو بنت نفی پا ماند نہیں جا زان و جن زان تو سب نوجی سمت کلا تشکیتون دماغ کو گورا قرآن آیا تلے کسی دا عام دا دبی مفہوم کی چمرا الفاظ کی عمون بھی اگمرا بطے کی مفہوم عام را دے دا نہیں ارا مختصر کے او بسیدی کی رابر کی جبزا دے دے دفار دے اور نوچی دفار دے دزان و جنو اقسام دی امام قرطبی اور صاحب ذوالباب لکھ لی کہ بعض خلق دیانتن دان ہو جی دان تک نہیں لکھ دی انوان دا عقیدہ انوان کی بھی اگر دا عقیدہ دی کہ دان کتن کی دا دیو پارا سے دا دنیا دا عالم زمان دا فقاد نہ بچ خلاص اور دونوں اصلاح طور رہتی ہیں زمان کو دے باتے دل بچہ اصلاح ہوشی دل بچہ سر بخی گڑھ ہوشی ذکر دل میں اتنے لرے شم ہے دیانتن زان و جل دا دنجوان و حسن لرہ اور بل قتلوات زان دا سگی چکلہ یو سرے بل سرے ہوشی گا نا نو اللہ فرمائی جنا تا زان ہوا جلو گتا چتا سو یو قوم دے یو میں جس پان دے نو چی بل وجدی کو یا کی زان ہوا جلو نظام دے زان ہوا جلو چی بل وجل زان ہوا جل زکری چی پل مٹ وزر دے پرے کر پل رور دے لے من رور دے لے مسلمان رور دے یو نصف یو میں جل در یم در چی اخبار دے مرگ جڑا ورے لکیو سڑے بدکاری کی یا مرکل چی یا بلسو قتل کی قردن نوچی دا دریوار اتاروی کی کمی اکار چیو کی نزد اخبر قتل اسباب پا اخبالا جوڑ کر بلچی ہو اجنی دا دو اجنی نزام اخبالا ہو اجن بدکاری نی اکرا ہو اجن ہے گے با دا بدکاری نی رکھا ہے اللہ سا نزام مڑ کر ارتداد دے اختیار کر کفر دے اختیار کر اخبالا نزام ہو اجن نو پدی کی دا طول شامی دی دا طول قسمی نا پدی کی رجی کی نا قسمی دونا دماغ بدے ٹولو کرے تو سارا چیزوں سنگم جان وجنی بل وجنی کے جان و جلو اسباب جڑی یا رشتیا بل وجنی یا رشتیا جان وجنی لالا فرمی جاتا سر ماہر شیل چلا تسکتو نبی ماہ اور دویم ولا کسرے جنان کو سکتو انفس نمرات ہم جن سمطلب اقبل جنان اقبل سہیوار اقبل قوم والا ہم جن کا خلق میں وہ بات ہے من دیار کن من دیار کن پر مانا دے من دیار کن دے چی دا ہوئی دو کنون میں وہ بات ہے اخراج دا بل دا سبب دے دا اخراج اللہ بل سڑے سے دا کور نہ شڑے وہ بات ہے جبر وربان نہ کہے نگویا چی دا تزان وہ بات ہے کہ چی اگر بس بات چی زوروی چی کتا دا نکلی کی جا مجان لگے پلا و کرلا یا بعض سفیاو تو بعض زمانے کے لئے سفیاو دا دزیور و عقیدہ و دبار دے کیا وہی بس سہرات آور کر پورو نبی پرے پر دسولت میں خلاف کرے کے لئے اور وعدب نکر امام خرقبی رحمت اللہ علیہ دیکھ یہ حدیث دو عثمان بن مجزون نکر کرے رہے بیسا نکر نوہاں آور کسی مراد دی ولا تخرجون انفسكم سمطلب چې د کورونو نه ایستل چې د شریعت نه خلاف دي دا ټول په دې کې شامل دي ثم اقررتم
सुमा परर्पण कबल वर्षे पर आह से आह चिजे तरह कबूल तो जब एक करार होकर बताया जा रहा है या कदी ना कपालू बनी कराइयों ने निकम इकरार आदत कैसे हो रुक रुक पागुल बांधे इकरार करे हो जाओ बिल्कुल जाए इकरार कैसे हो मंगल पदे बांधे इकरार है वाम तुम का शहादियों मुराद शहादत ना आए बंदे पर दर्द आ रहा है इन तासु दबे इकरार ना खुखा पर है तासु दबे अर्जुन ना खुखा पर है तासु ताए बंदे याद के मौजूदा यहूद तो मशरान बांध शहादत के लिए जाए इकरार है आओ बात बात नला फरमाई वाए का फरमान का कदम और कला जवाब तुम को खिलाओ कुन ताकुना ला तस्बिकुना के नबा को यवे दिमाग उन मिनी दयो बल बनावा का हर तरीके से रवि से और पकेरा ला वला तुखरिजुना हम को सबु और नबा बात है ताते यो बंदरा मिन दिया तुम दुन पलना सुमा फरत तुम जाए इकरार और किताब करो वहां सुन का शहरों और दाल को होए दे बस लड़की तक जमा करो के बारा जब लय किया हो दे والذين آمنوا او هغه کسان چې ایمان راوړل او عمل صالحات او عمل وکړو په طریقه د پیغمبر اولئک هغه کسان اصحاب الجنه جنت والا دي هم فيها خالدون دوی په هغه کې همیشه وي وإذ أخذنا أو كل جواب من دا ميثاق فوق لوز بني إسرائيلنا دا لوز كلا تاخذونا بندقي بنكوه إلا الله مگر دوي والله وبالوالدين إحسانا أو كوه دا دموت لار سرليكي وزن قربا ودى خلوانا ترى واليتاما ودى يتيمانا ترى والمساكين ودى مسكنانا ترى وقولوا للناس أوائي خلقتا حسنًا فخبر وعقیم الصلاه و پابندی کرے دماند و آتی زکاة آور کرے زکاة سمہ تول لیتم یا مخوار اول تاسو دزی لوزنا الا قلیلا منکن مگر لگتا تانا تاسونا و انتم مورزون او تاسو ہمیشہ مخصدون مگیے و اذ اخذنا او کلیت وابستو منگا من تاقتون بوخلو تاسونا چلا تک سی پورا دماغ کن چنا دب یا ویمینی دیو بل بنا آقا ولا تکر جونا او نبو با کہر کو سب یو بل لرا من دیار کن کن مقبلنا ثم اقرار کن جا اقرار کو تاسو آن کن مشہر جونا تاسو کوئے دے باپ بلانا وہ سیو تو سوالینا ہو جانے جوابات یو ملګری سوال لیکلی دی چې پرتوګ یعنی پینچې د ګیټیو نه لاندې کول په مانځه کې یا د مانځه نه بهر د دې څه ګناه او څه وحال شته او څه نشته پینچې د ګیټیو نه لاندې خلک ورته خنګري وي پچې د خنګرو نه ښکته کول آیا دا مانځه کې صرف پورته کول ضروري دي که مانځه نه بغیر هم پورته کول ضروري دي ابو هريره رضی الله تعالی عنہ نے روایت کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دی ما اصل من الكعبین من انتظار فضوا فی النار کما پر کندو کما پینجا چی دو گیتے نا دام دے دا مطابع نور پر اور دا جہنان پر دی دا امام بخاری رحمت اللہ علیہ دا روایت کو وہ بخاری شریف کی کتاب اللباس کی ذکر کرے رہے باب ما اصل من الکعبین سے ہے حدیث نمبر غالباً 5817 ہے امام نسائی ہم دا روایت ذکر کرے رہے امام احمد بن حنبل اور مسند احمد بیان بھی 410 کی ذکر کرے رہے شرح السنہ کے امام بغوی 6 152 کا ذکر کرے رہے بل روایت میں دا بزر رضی اللہ تعالیٰ عنہ مسلم شریف کتاب الایمان کے ذکر کرے باب و قرض تحریم اقبال انتظار
مسلم شریف اول جلد صفحہ نمبر 102 حدیث نمبر 106 آغا فرمائی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دی لا یکلم اللہ صلاحت لا یکلمہم اللہ درے قسم دی کہ اللہ تعالی دی طرف خبری نہیں کہی ولا ينظر الیہم یوم القیامہ نہ قیامت قیامت بندے اللہ دے دو قسم نظر کے بڑی نظر و مکنے کی ولا یزکیہم قول بے گناہوں نہ معاف گئی ولہم عذاب الیم و ذکر قسم نہ کرنا کا عذاب لے ادرے قسم کی ابو کیو دے المسبل و ازارہ دے چاچی پینچے دے گیٹے انہاں کتوی منزن باہر بغیر ہم دب کم سری چی پینچے دے سنگر انہ لاندی دے گیٹے انہ لاندی اللہ با قرآن دے قیامت پر سرن خبری کئی نبور کا نظر کئی اور نبتا صفا کئی دے گنانا اور بید پر بدر دنا کرتا بیان کا ساتھ کس والمنان کی ماہ آتا اگر کس کی چالا چاہ سرخی گڑوں کی جے سبا یادوی والمنفق زلاتا ہو بالحق بالکاز اور بندر یا مہدہ کرتے چیانا سودا خرد کی دو کے سفر کم کرتا وا یا بیزار یا چپل یا دکاندارے کی قسم نہ ہوئے قسم تو ہوئے جدا قدے میں لاؤں نہ لے قسم تو ہوئے جدا سرم نہ لے ودرو قسم نہ پوری دارے ویس لکسان کی تو مسلم شریف ذکر کرے رہے آتو داؤں محقق کی نقمی حوالے کی دور کم دا آگا کی تابعی دی چھو محقق کی جو سو جلدین کی ابو داؤن جس چار صفحہ 257 حدیث نمبر دے 4066 ترمذی شریف ابواب القیوب جس 3516 حدیث نمبر 1211 اسے کو ترمذی شریف کا جلد ہے بخاری کا جلد ہے اور چھتے کمو بخاری و دے مسلم و دے ترمذی دے کمو کتابوں چھتے تحقیق شہر ہے اب تو جلدین کی زمان مراد احمد ہے دا کو منزنا بغیر سے چاہ پہنچے کتے ہی دا ہوئی دا او کب مانزل کی دچا پینتی اختتا گئی دا تو سزا را ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت سے چھو سڑے را دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناس ہو اگر سڑی دا پینتی چھوی دا دو گیتا یو نالان دے مون دے وکو اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خوف فرمائے چھو از حب فتوزتا لار کا دوبارہ او دسنو کا منزل دوبارہ ہوگا اگر لاڑو اور دسے ہو تو مجھے بیاو کو جاو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے سے لاڑ کا ہو دسن دوبارہ ہو کیا بھوزن دوبارہ ہو بل صحابی کے تقوش ہو کچھ یا رسول اللہ ایک بار بار مجھ کہی اور دس کہی تو چند سر ہے اصلی نقطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کہو فرمائے انہو مصلہ وہو مصبر انتظار ہے وَإِنَّ اللَّهَ لَا يَقْبَلُ صَلَاةَ رَجُلٍ مُصْبِلٍ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمایا کہ دے منہ کئی ہو خدا سے حالت کی کئی سے پہنتے دے گٹے نہ لان دی اور اللہ پاک کا کوئی منہ سے نبرت دے کی دادا گٹے نہ لان دے پہنچ گئی خدا روایت ضعیف پہ ہو رہا ضعیف ابو داؤد ابو داؤد وہ ایک کی تقسیم سے ہے صحیح ابو داؤد جدا ہے ضعیف ابو داؤد جدا ہے کہ کم ضعیف روایات کی آہو کے ابو داؤد حدیث نمبر 124 کتاب الصلوات کے دادا کا ہے روی پچھے دو جعفر دے ودا گئے نا یحیٰ ابن عبی کے دل دے اگر مجھول دے امام ابن قطان اور ابن حجر پر تقریب تحضیب کی لیکن جی جدا ضعیف دے امام البانی کو مشکات کی 701 ایک سر صفحہ کی جو مشکات کم تحضیب کی عرض کرے آگی کی لیکن جی 701 سر نمبر چھے چاہ دے روایت سے صحیح رہے دے اگر تباہ ہم چھے مانا صلاح کہ کدھا روایت صحیح ہے نوٹ خطا پینتو والا با دیا او دستم کرو اور روایت صحیح نرے لہذا او دست نور سرماتی ہو دمانجت کی حساب دے بل روایت سے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے روایت سے اگر فرمائی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اس بلا ازار اولو فی صلاتی خویلا اصلیس من اللہ فی حلن ولا حرام ابو داؤد شریف کتاب الصلات کی جلد 172 حدیث نمبر 637 میں صحیح الجامع الجامع الصحیح حدیث نمبر 6012 کی دارہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ چا دا بری حالت کی نوں جو کوئی صدا پہ انتے دے گئے تے نہ لان دے
خلیل احمد سہارنپوری رحمۃ اللہ علیہ بذر المجہود سلورم جلد 297 فیض القدیر پرگم جلد 52 المجموع 3 جلد 177 کے اغلی کی ددے فلیس من اللہ فی حل ولا حرام تشریف گئی کہ لیس من دین اللہ فی شیئن قد برئ من اللہ وفارق دینی سوک کے پدا سے حالت کی مو کئی کہ پینزیز جیسے اللہ لانگی دی نو دے دا اللہ دین نہ وصلے رہے اللہ دین نہ وصلے رہے اللہ دا دن بری رہے گورا دا سمرہ لوئے دن آرہا مفتی محمد فرید رحمت اللہ علیہ چیزا گورا خطت مفتی ہو بلا ورد وفات کرے رہے اللہ نے جاہدہ مفترت میں پھر کی آخر تو سطوائے حقانیات دریان جن صفحہ نمبر 195 کی لکھی لی کہ سوک مون کئی چھے پینسے لگے گئے نہ کتائی نو مون دیے حرام دے گا دوئی تحریمہ نہ حرام دے گا خیر الفتاوہ کی مولانا خیر محمد جلندری دیوبندی رحمت اللہ علیہ لکھ لی چھچا خیر الفتاوہ بیان دے صفحہ 265 چھچا دا سے حالت کی مون ہو گئے چھے پینسے لگے گئے نہ لان دے مون با دیوارہ ہے مفتی محمود رحمت اللہ علیہ فتاوا دا فتاوائی مفتی محمود دویم جلد 472 نمبر صفحہ کی آگاہی کی شلوار کا تخمے جلد پر رکھنا ضروری ہے نو خلاصہ دے جواب داشوا کہ کچہری خود مانزنا بغیر کسور دا مانزنا بغیر ہم پینسے دا گیزے ان اللہ کی تاکیم نو دردناک عذاب والا اللہ فرمائے دے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کمان سے کہ چاہ پہنچے دے گیٹھے ان اللہ کی بھی نموز با دوبارہ کے لیے مطلوبی تحریمی لے بلے وہ ملگری سوال نکلے رہے چھے دعا سمان اللہ اور دعا سفزیلت ہے اور کم وقتوں کے دعا حق قبلی بھی نور سوالوں نے اوپی سوالے رہے دعا سمانا دیکھو دیر دا سے ضرورت امیانا تو سمنا خدا چی تفتو سے کڑے رہے جواب اتکار رہے لغت کے دعا یدر دعا انویلے کی گی ندا تا لسان العرب تاج العروس المصباح المنیب درے وارو کی تبنیب کے پا دعا یدر اولان دے لغت کی لکھلی دی کہ دعا یدر دعا انمانا دا نا دا ہو تو کچھالا آواز ہوتی چھو فلنیا دیتا دعا ہوتا ودعا زیدن استعان رہی دعا بلا معنی دا چانا مدد گوھتا ہے آواز کولو کی مدد ہی جانتا ہے کچھالا آواز کے چھو فلنیا راشا ماں سرا دکھنے کارو کیا راشا دکھو مدد پہ گواڑی کرتا ہے دعاو تو فلانا سشت بھی سمطلب چھ دعاو تو فلانا ماف لنی تا چگہ ہوا ہے نو دعاوے لیکی کی چاہتا چگہ ہوا ہے اس کا جو کوئی چھ یا جی نو دے پا حقیقت کی اہلینا دعا گواڑی ہے تو دعا گواڑی یا محمد نو دے آواز محمد تا کئی یا استعانت و مدد کے گواڑی استعلاء قدا دو اردو یو کتاب دے مصباح النغار 241 نمبر صفحہ کیا گالی کی دعا یدرون منا پکارنا پکارنا اور مدد طلب کرنا ذکر من کوئی چھو یا اللہ یا رسول اللہ یا محمد یا فلانی یا بابا چھو یا وی نو ندا کی استمداد و استعانت پروت ہے ان کی دا مدد اس کا دل پار دالا کی استعمالی استعلا کی استعلا میں شریعت کے دعا وے لے کی خبر انشاقیون دالن على الطلب مع الوضوء ذات یہ خبر دے کہ اگر پیدا جو لے کی وہ پاگری کی طلب اور وضوء عجیبی پراتائی سو پچھانا وقت ہے ویسمع سؤالا اور سوال کا ہم میں نے کی دعا دعا وہی سوال کا فقا قواعد الفقہ دے امام برکتی کی لا خبر لے کے لئے 292 نمبر صفحہ کی قواعد الفقہ دے مولانا محمد علیم الاحسان اگر ہم نے بتائی کے لئے امام خطابی رحمت اللہ علیہ اتخاف سعادت المتقین فغیان علم شرح آگے کے پنزم جو مجتمع صفحہ کی لکھی لی استدعاء العبد من ربی ہی علی عنایت سوچ دفت اللہ نا عنایت و رحمت و تشہ وڑی
مقبر چانے ہواری بچہ تب آج قرآن کی دعا جنہیں ذات مختلف معانی ہو رہا گلے قرآن کی تو معانی در استغاثے رہا گلے چانا استغاثہ مدد طلب کر سورہ انعام 40-41 نمبر ایت کے رہے ان اتاکم عذاب اللہ او اتتکم السعاد اغیر اللہ تدنون کچھر تاسو باندے قیامت رہا گئے یا تاسو باندے عذاب دا اللہ کی طرف نہ رہا گئے اغیر اللہ تدرون آیتا شبہ اللہ کا سوا بلچانہ مدد والے تستشی سود بلچانہ مدد مدد و استغاثہ بکوئے نو استغاثے کو معنی رہ گلے کو معنی دے عبادت رہ گلے دے سورہ آراف میں سوچ و آرام میں ان اللذین تدرون من دون اللہ عبادون امثال امثال تدرون ایتا بودون اور دلتا عبادت چونکہ پکار ہم دا عبادت کو معنی باندھے لیکن شکولو نہ دو عبادت آواز و مدد کو تنبیر کو بارے شکل فمانا دا ندا باندھے اور آواز کو رومرا گلے دے سورة اسراء 52 نمبر آیت کی یوم یدو لون کون فمانا دا طلب دا سوال دا اللہ نے راگلے دے بقرہ 186 کی وقال ربکم ادعونی استجب لکم دیر دیکھتے فمانا دا طلب دا سوال دے تا تو مانا سوال کرے فضیلت تو دعا قرآن کے راگلے دے حدیث کے راگلے دے اللہ فرمائیں گا سخلق عبادی عنی بہنی قریب روحی دعوت اتائی ازاد آنی فل استجیبونی وجومینو بی اللہ فرمائیں گا سخلق دعا بارے نمانے بارے سوال کی کوئے نماتے کوئے آواز کی کوئے غائبانہ نماتے کوئے تو کہ اللہ غائب نہ رہے فل انسان وہی دے کر نبی دے آبتا غائبانہ آواز دا شرک دے یا شائبہ دا شرک ضرور پچے ہوگا شرک سکور کیا کہ دا جو چاہتا ہی چیانا ہی واوری یا آقا ماتا رہا کے دلی مدا شرک او کا چیر دا عقیدہ ندا اصل وہی چیز دمینی نوائے نو شائبہ دا شرک یا ہم پچے رہا نو پکار دارے چیزان دے نو پا کرے چھو فضیلت دعا دارے حدیث کے رہی ابو داود شریف ویم جلی کوئیت تھا ترمذی شریف میں زمجوز محقق 456 نعمان ابن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کیا حدیث سے الدعاء هو العبادة وہی آواز سے اندر عبادت ہے چغوا اندر عبادت ہے کہ تو اس کے اسلامیا بابا اور اکیلا در روی عبادت پہ دار لاتا ہوگا جب قبولیت کو اسنا در شپے آخری حصہ فرد منزل پتے دا د فضیلت لپاره وختونه دي اوبه حیا دا سوال او فارا د نورو سوالونو سبا واخر دعوانا ان الحمدلله رب العالمين اللهم صل على محمد وعلى ال محمد كما